الرحمن الرحیم اللہم صلی وسلم علی سیدنا محمد عبدک ورسولک وصلی علی المومنین والمومنات والمسلمین والمسلمات۔ تمام دوستان السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ اللہ تبارک و تعالیٰ میری توڑی سب دی نوکری، سب دی حاضری اس برکتاں، عظمتاں، شاناں، رفتاں کیڑے کیڑے الفاظ استعمال کریں۔ اتنی بڑی رات، اتنا بڑا دن، اتنا بڑا جشن، اتنے بڑے سرکار دے، آقا دے ترانے پڑھن دا دن اور دیوانیاں نے جمیں جمیں گزارے ہے، اللہ تعالیٰ سب نو مبارکباد کرے اور جڑے حاضرین محفل ہو اللہ سب دی حاضری قبول فرمائے، میری ناچیز دی حاضری بھی قبول فرمائے۔ آج دی انتظامیہ مجموعی طور پہ جتنے بھی اہلیان گاؤں یا دیگر فردن جس نو جس حد تک جو ڈیوٹی ملی اس نے انجام دیتی، اللہ اس دی ڈیوٹی نو قبول و منظور فرمائے۔ کوئی ایک نام لینا مناسب نہیں ہوتا، اس لیے میں مجموعی طور پہ عرض کر چکے ہوں جدی جو کوشش ہے وہ کوشش تے مدینے والے واسطے ہے نا، کہ انہوں دی ذات پاک تو اجل میرے توڑے عقیدے دے مطابق کچھ بھی نہیں، جدہ عقیدہ ہے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کرو۔ سرکار سب دی نوکری نو قبول فرمانا۔ میں بلا تاخیر حاضری چند منٹ دی پیش کرنی ہے۔ تمام ساتھیاں دا منون جنہ ایک مرتبہ بڑے لمبے عرصے کے بعد یاد کیتا دوبارہ، اور قدرتاً سبب ٹائم دا اس طرح بن گیا، ورنہ ایتھے آ کے مینوں کو اس طرح دی جلدی کرن دی مصنوعی میں اگے کھانے تے بھی وعدہ کر چکے ہیں، ہن مسجد بھی ساکی صاحب دے کرنے چ کیا ہے کہ جو آج کل دیاں جلدیاں ہوندیاں نا مصنوعی، وہ مصنوعی جلدیاں نہیں۔ میرے سجاد بھائی، اختر بھائی، اللہ جنت نصیب کرے، ساڈے بڑے بڑے پیارے ساتھی، اتنے پیارے ساتھی سن کے کیویں میاں صاحب کا ایک شعر ہے کہ جنہ بنا ایک پل نہیں سی لنگدا، شکلاں یاد نہ رہیاں۔ ہر بندے دی ایک میعاد ہوندی ہے، کوئی سال بعد، کوئی 6 مہینے بعد، کوئی 2 مہینے بعد، لیکن محفل وچ اکثر جدوں بھی پبلک ساؤنڈ لگا ہوئے تے سجے کھبے نظر نو لگدا ہے بھی کتے اختر وچ ہی موجود ہے، سمجھ آتی ہے۔ میں مسجد کھڑا ہو کے گل کر رہا، مینوں خوشامد دی عادت نہیں تے میرے کول نمبر اج بھی اختر دے نام تے سیو ہے۔ سجاد مینوں کال کرے تے اختر دا نام ہوندا ہے، میرے واسطے اختر ہے۔ انہاں فرمایا بھئی شاہ صاحب تشریف لے آئے نے، ٹائم ہر صورت مینج کرنا ہے۔ میں ادوں ہی عرض کیوں بھائی کیتی بھی پہلے بکنگ ہے باب ہے، انہاں فرمایا بھی بہت جلدی ہونا ہے، اس واسطے وہ مینج کر لیا۔ تاں واسطے میرے تو بعد سیالوی صاحب نے، جامی صاحب، اور وہ دے بعد بیان بھی، یعنی پوری لسٹ ایک باقی ہے۔ تے تسی جس طرح محفل سونی سجا کے بیٹھے ہو، لگ رہا واقعی محفل ہو رہی ہے، جس کوئی روایت نہیں لگ رہی، کوئی دکھاوا نہیں لگ رہا، تے میں بھی نہیں چاہتا کہ زیادہ الفاظ میں تانوں نہ دیا، مت تسی سمجھو بھی ہن ساڈی خوشامد کر رہا ہے۔ اللہ تعالیٰ بس جو کر رہا ہے، جتنا کر رہا ہوگا کرنا ہوگا، سننا پڑھنا قبول و منظور فرمائے۔ میں دن تھکاوٹ دینے تے تسی لڑنا نہیں مینوں، کیونکہ بندیاں نو تسی دس لیا جی ساڈا مذاق چلتا ہے، تے مذاق دے وچ تسی میرے نال کوئی وعدہ نہ کر لینا۔ ہاں جی، تے مہربانی کرے جی ذرا میں چند منٹ جتنا آسانی نال ہوئے تسی اج قبول کرنا ہے، کیونکہ اگلا بھی وعدہ ہے۔ اور انہاں دوستاں نو تے میں پہلے معذرت کیتی، اتھے جی کچھ سال تو دستار بندی نال انہوں نے پابند کیتا ہے، تے میں وائس اپنا دکھا سکنا۔ میں انہوں نے عرض کیتی کہ میں صرف اس چیز نو نبھاؤن واسطے حاضر ہونا ہے، جے میرے کو چند منٹ حاضری ہو سکی تے میں پڑھاں گا، ورنہ میں جا کے بھی اجازت لے سکنا۔ تواڈے نال وعدہ ہور طرح دا سی، اس لیے میں آ گیا۔ کچھ افاقہ میں لگ رہا ہے، میں حاضری دا آغاز کرنا۔ ایک باری کم از کم 2 بھی ہو سکتا ہے، 3 بھی، لیکن درود پڑھنا ہے، ایویں پڑھنا ہے جی میں سنی پڑھتے۔ تمام ساتھی مل کے محبت نہ سارے درود پاک کا نذرانہ پیش کرو ذرا۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ
کا یا حبیب اللہ، پڑھو پڑھو سارے صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلم علیہ کا یا حبیب اللہ۔ ایک نظر تساں سارے اپنے ارد گرد دیکھنا ہے، ایک نظر دی گزارش میں ساتھی صاحب میں کراں گا، مجمعال ویکھن پہلا ہی پیغام اج دی رات اج دا گزریا دن ہون دے جو لمحات چل رہے ہیں انہاں دی عکاسی نال لفظ ہے سونے دے آمن سونے دے آمن تے آئیاں بہار سونے دے آمن تے آئیاں بہار سونے دے آمن۔ میں تہاڈا بازار بھی دیکھیا میں بیٹھنا ادوں دا ہی میرے ذہن سے پڑھاں گا، بولو سونے دے آمن تے آئیاں بہار سونے دے آمن تے آئیاں بہار اے خوشیاں بھی آئیاں نے بن کے قطاراں سونے دے آمن تے آئیاں بہار سونے دے آمن تے آئیاں بہار خوشیاں بھی آئیاں خوشیاں بھی آئیاں بن کے قطاراں سونے دے آمن۔ کتنا چنگا ہوئے ایک باری میرے نال پڑھو ذرا سونے دے آمن تے آئیاں سونے دے آمن تے آئیاں بہار خوشیاں بھی آئیاں بن کے قطاراں سونے دے آمن۔ جڑا تیار ہے اگلے شیر لئی سبحان اللہ دے اے ستڑی دا ستڑا نصیبہ جگایا اے ستڑی دا ستڑا نصیبہ جگایا روندی تے اجڑی نو آکے وسایا روندی تے اجڑی نو آکے وسایا۔ پھر کیوں نہ کہاں ہوئیاں نے میرے ہوئیاں نے میرے تے میرا ہزارہ ہوئیاں نے میرے میرا ہزارہ ہوئیاں نے میرے تے میرا یا تسا بناؤنا ہے تے یا تسا ایویں ہوئیاں نے میرے تے میرا ہزارہ خوشیاں بھی آئیاں بن کے قطاراں سونے دے آمن سونے دے آمن تے آئیاں بہاراں سونے دے آمن۔ جانے کلام اگلا شیر اور میرا دل ہے سبحان اللہ بڑی بڑی ہوگی بندے زیادہ سبحان اللہ تھوڑی کچھ بولو ذرا ایک باری سبحان اللہ۔ اے آل محمد اے آل محمد دیالی گھرانہ اے آل محمد دیالی گھرانہ جنہ رکھ لیا درد کر کے دیوانی جنہ رکھ لیا درد کر کے دیوانی کے صدقے بولنا ہے تھے یار بولنا ہے کے صدقے کے صدقے
صدقے میں صدقہ اتارا کہ صدقے میں صدقہ اتارا سونے دیا تے آئیاں بہارا کون دے بسل کہ صدقے میں صدقہ اتارا کہ صدقے اگلا شعر تیجا ہے اور میرا دل نہیں کرتا بھی میں تیجا شعر ہے اور میرا دل نہیں کرتا بھی میں نہیں دے دیا کسی گل نہ اور وہ گل کے لیے تھوڑی سوال نہ اتنے آوے پھر ایک باری آوے سبحان اللہ ملاد پڑھ گیا آنکھیں حلیمہ میرے گھر دی زینت آنکھیں حلیمہ میرے گھر دی زینت بن کے تو آیا میرے لئے بن کے تو آیا میرے لئے رحمت میرا سونا منظر تے غور کرو ذرا آ میرا سونا آ میرا سونا میں زلفاں سوارا میرا سونا میں زلفاں سوارا میرا سونا زلفاں سوارا میرا سونا سونا آ میرا سونا میں زلفاں سوارا میرا سونا زلفاں سوارا میرا سونا زلفاں آ میرا سونا بڑا نما بڑا پیارا پیارا تھوڑا پیسی وہ زیادہ زور لے میرے اگے سوچ کہ جی اگلے دی باری چل رہا سی بس وہ تھوڑا نہ زیادہ کرنا بیچتے نہیں تو تھوڑی جی کھولتے دیکھ لو آ میرا سونا میں زلفاں سوارا سونا زلفاں سوارا سونے دیا تے آئیاں بہارا آ میرا اگلا شعر بھی پڑھنا چاہ رہا سند میری بخشش دا بنیا جو مدحت لئی چنیا نبیاں دے پیرے او دے نا دیا دیوا او دے نا دیا دیوا تھا پکارا او دے نا دیا دیوا تھا پکارا بولو ایک باری او دے نا دیا او دے نا دیا او دینا دیا دے تھا پکارا سونے دیا آئیاں بہارا سونے دیا ساری ایک باری سبحان اللہ کے اگلا بھی رامو دے دو شیر پر پیش کرنا جی میں تسی بیدار ہو کے اور لگن نال خوشی نال سماعت کر رہے ہو میں اگلا بھی خوشی دا ہی پیغام پیش کرنا ہوئے گا
ہے سبحان اللہ سارے دی چاہیے ہوے گا دیدار نبی دا وہ سارے ہی پڑھنا ہے ہوے گا دیدار نبی دا دل وچ رکھ لے دل وچ رکھ لے ہاں پیار نبی دا دل وچ رکھ لے بولو بولو یہ نسخہ ہے دل وچ رکھ لے پیار میں لگتا میری باری ساکی صاحب واپس نہیں ہوتے ہوئے گا میں کہا میں بھی اپنی باری دے دے ہوئے گا دیدار نبی دا کہ دل وچ رکھ لے پیار نبی دا تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ خلافت وقت جاری ہوں ایک باری پڑھو ہوئے گا دیدار نبی دا ہوئے گا دیدار نبی دا اور دے کوئی ڈر نہیں پڑھ میرے نال ہوئے گا اچھا ہو یار ایک باری چاہو بولو ذرا دیدار نبی دا دیدار نبی دا اور شیر اے عرش بھی جس دیا خیران منگ دے عرش بھی جس دیا خیران منگ دے ہے سونا دربار نبی دا ہے سونا دربار نبی دا پھر بولو ایک باری ہوئے گا دیدار نبی دا دیدار نبی دا یہ موڈ اگلے شعر بھی ہے تو سبحان اللہ دیو فکر حشر دا کیوں کرنا فکر حشر دا کیوں کرنا او سنیا نارا مار نبی دا سنیا نارا اے فکر حشر دا کیوں کرنا ہے فکر حشر دا کیوں کرنا ہے بس سنیا نارا مار نبی دا سارے میں پڑھو نا سنیا نارا دو شیر میں پڑھ لیں اور میں کیا سبحان اللہ کہو سبحان اللہ کہو دو باری کیا توجہ کروائی ہوں میں شیر پڑھ رہا یہ دل ایک توجہ مینوں کرامن دی لوڑ نہیں مجبور نہیں کرنا میں نام دسنے نہیں سبحان اللہ مینوں آپ دس جانی سبحان اللہ میں ترتیب دس رہا سبحان اللہ آپ دس جائے آئے
حسن حسین سبحان اللہ ماشاءاللہ حسن حسین علی و زہرا سبحان اللہ ماشاءاللہ حسن حسین علی و زہرا ویکھتے سی گلزار نبی نعرہ تکبیر ویکھتے سی نعرہ تکبیر گج کے نعرہ رسالت نعرہ رسالت کہ حسن حسین علی و زہرا حسن حسین علی و زہرا ویکھتے سی ذرا ویکھتے سی گلزار نبی دا ویکھتے سی گلزار نبی دا ویکھتے سی گلزار نبی دا ہوے گا دیدار نبی دا دیدار نبی دا دیدار نبی دا اور بھی مرضی کر لینا اور بھی مرضی کر لینا شیرے کہ نہیں ساڑے گی سبحان اللہ نہیں ساڑے گی اگ دوزخ دی نہیں ساڑے گی نہیں ساڑے گی اگ دوزخ دی ہے جیڑا حبدار نبی دا ہے جیڑا حبدار ہے جیڑا جنہوں اس نوکری سے مانے بولے ہے جیڑا حبدار نبی دا ہے جیڑا حبدار نبی دا ہوئے گا دیدار نبی دا دیدار نبی دا دیدار نبی دا ماشاءاللہ اگر کبو تے مکتا پڑھ دے سبحان اللہ کہو پھر سبحان اللہ میرا کلے دا نہیں نام ہے میرا صحیح لیکن گل میری تھوڑی سانجی ہے اے شکر ظہیر ہے جڑا تسی فرما رہے سو گئی سن 47 تو ایتھے اے جشن چل رہے ہیں تسی بھی ہوندے ہو کنے سالاں تو تسی بھی کنے سال میں بھی پہلے حاضری دینا رہا یہ سارا جو بازار سجیا ہوا سارا دن ترانے نغمے خوشی دا اظہار یہ کیوں ہوندا رہا یہ تو میں شعر دسن لگا جو سبحان اللہ کہہ دیو سبحان اللہ اے شکر ظہیر ہے شکر ظہیر ہے میرا نوکر شکر ظہیر ہے میرا نوکر نبیاں دے سردار نبی دا نبیاں دے سردار بولو بولو نبیاں دے سردار نبی دا نبیاں دے سردار نبی دا اے شکر ظہیر ہے میں نوکر اے شکر ظہیر ہے میں نوکر نبیاں دے ہاتھ کھڑا کرو ذرا نبیاں دے سردار نبی دا نبیاں دے سردار نبی دا ہوئے گا دیدار نبی دا دیدار نبی دا ہوئے گا دیدار نبی دا
याती कर जेड़े जेड़े राजी हो सुभान अल्लाह भी राजी होके दो। इवें ही मैं कोशिश करता जा रहा थोड़ा थोड़ा थोड़ी मोहब्बत नाल कुछ सहूलत पढ़न की मैनू हो रही है, वरना मैं मस्जिद च खड़ा शाम के कोई 7 बजे तक महफिल बेउमीद सा यकीनन, लेकिन सरकार के नाम की बरकत है ते सारियां बरकतां ही उन्होंने नाम दियां। कोशिश करता जा रहा जिस हद तक आसानी नाल होया मैं चंद चंद शेर पेश करांगा। पेश जश्न ही करने खुशी का दिन है, ये वो खुशी है जिहदे सदके नाल कायनात भर विच खुशियां आईयां। मैं इन्हां लफ्ज़ां नाल मुड़ अगला इजहार कर रहा सारे जग विच मच्छियां दुहाइयां सुभान अल्लाह दा सोना यार आ गया, अल्लाह दा सोना यार आ गया। सारे जग विच मच्छियां दुहाइयां अल्लाह दा सोना यार आ गया, अल्लाह दा सोना यार आ गया। खुशियां मनाया अल्लाह दा सोना यार, अल्लाह दा सोना यार मेरे याद है अल्लाह दा सोना यार। अच्छा एक बारी मेरे कहते हाथ चुक के नहीं पढ़ते हो भला किवें पढ़ना है? अल्लाह दा सोना यार, अल्लाह दा सोना यार सोना यार। साकी साल दी गल आमद दे विच आमद चेक करना जरा। अगे अद्धे घंटे बाद आयो वापस, हुण कागज फड़ के बह रहे हो, ये कोई इंसाफ ते नहीं। शेर ते गौर करो, जेब नूं भावें हथ ना मारो। अल्लाह दा सोना यार गया शेर वीर अली दा, वीर अली दा ते नाना हसनैन दा सुभान अल्लाह, वीर अली दा ते नाना हसनैन दा रब कीता ओनू वाली कौनैन दा, रब कीता ओनू वाली कौनैन दा। एज दे कब्जे आज दे कब्जे दित्तियां खुदाइयां अल्लाह दा सोना यार, अल्लाह दा सोना यार, अल्लाह दा सोना यार आ गया, अल्लाह दा सोना यार जिंदाबाद तुसी अल्लाह दा सोना यार आ गया। अगला शेर अगर बोल दे तो मैं पढ़ देना, अगर कोई रोके पहले नंबर ते तुहानू रोकदा कोई नहीं क्योंकि बड़े साल हो गए उन्हां नू पता लग गया पक्के ने। हुण असीं दसना भी असीं करदे क्यों। ओदी आमद दे जश्न मनाए सुभान अल्लाह। ये हवाला देना मैं, ओदी आमद दे जश्न मनाए चंडे काबे उत्ते रब भी लवाए, चंडे काबे उत्ते रब भी लवाए ने। हुण कहो असां नहीं हो बई, असां नहीं हो गलियां सजाइयां अल्लाह दा सोना यार, असां नहीं हो गलियां सजाइयां अल्लाह दा सोना यार। चाहो यार हम चाहो अल्लाह दा सोना, अल्लाह दा सोना यार। फरिश्ते तुहाडे फोटो बना रहे ने, बोलो अल्लाह दा सोना यार, अल्लाह दा सोना यार गया, अल्लाह दा सोना। हुण ये भी दावा कर दईए ओदी शान दा जिन्नू भी इनकार ओदा
نے سنایا اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا تسی جیوندے رہو اللہ دا سونا سونا یار آ گیا ماشاء اللہ دا سونا یار آ گیا شیرے ماشاء اللہ مکتا کچھ بندے رہ گئے جڑے نہیں بولے مینوں یقین ہے ہن بولن گے پہلی لائن شاید نہ بولن دوجی لائن بولن گے ہاں کرے سکتا سنم کی زہیر سبحان اللہ بولے وہ تہاڈی یہ بھی مہربانی گل پتہ اگے لگنا کرے سکتا سنم کی زہیر میرا نبی سارے نبیاں دا پیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت کرے سکتا سنم کی زہیر میرا نبی سارے نبیاں دا پیر اے رب آپ جدیاں رب آپ جدیاں قسماں نے چاہیاں اللہ دا سونا یار رب آپ جدیاں قسماں نے چاہیاں اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا ماشاء اللہ سبحان اللہ نعرہ تکبیر زور نہ نعرہ نہیں لگتا سے نعرہ تکبیر نہیں لگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میٹھے میٹھے بول زہیر بولدا رہے آہا سبحان اللہ ماشاء ایویں میٹھے میٹھے بول زہیر بولدا رہے آمین آمین سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی بے شک ماشاء اللہ ماشاء اللہ ساکی صاحب بڑی محبت ہے مہربانی اللہ خوش رکھے میں جانا جس وجہ تو تسی راضی ہو رہے ہو میں تانوں ہور راضی کرنے دی کوشش کراں ماشاء تے ایک جملہ میں کہہ لین دو سادات تو دعا لب جائے گی تے اس لیے بسم اللہ جو اس کلام مکتا میرا سن کے زیادہ خوش ہو رہے ہو میرا پسینہ ویکھ رہے ہو یہ دو ٹیکیاں دا کمال ہے اور مینوں کو گرمی زیادہ نہیں لگتی اللہ خیر تواڈے لے کے اس واسطے بار اللہ خیر کرے ہے طبیعت دے وچ اثرات نے لیکن تواڈے ذوق دے بھی اپنے اثرات نے ایک باری کوئی دیوانہ نعرہ لا سکدا ہے تے میں کلام لب کے تانوں سنانا نعرہ